الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وصليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات ذی وقار دوستو بزرگو بھائیو، پردہ نشی عزت مآب اسلامی روحانی ماؤ اور بہنوں، خطبہ جمعہ دا عنوان ہے دین حنیف کی خدمت کے لیے علماء حق کی قربانیاں۔ جو دین اسی مسجدہ دے اندر ممبر و محراب اندر سننے سنانے ہیں، ادھے واسطے جناب حضرت سیدنا آدم علیہ السلام تو لے کے ساڑھے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور نبی پاک تو لے کے صحابہ کرام، تابعین، تبع تابعین، محدثین، علماء دین، ادھے واسطے بڑیاں قربانیاں اپنی جان دیاں بھی، مال دیاں بھی، اولاد دیاں بھی دے کے ساڑھے تک پہنچایا۔ ازل تو یہ بات مشہور ہے کہ جڑی چیز فری وچ لب جائے او دی قدر نہیں ہوندی۔
اے ہاتھ ہے نا، اے ہی کمان والا ہے تے اے ہی لان والا ہے۔ جڑا ہاتھ کمان والا ہوئے اوہ ہی لان والا ہوئے، وہ کمائے گا بھی لائے گا بھی پر فضول خرچی کرے گا نہیں، کیونکہ انہیں کمایا ہے، انہیں محنت کی تھی ہے ساتھ۔ میرے عزیز بھائیوں بزرگوں دوستو، کمان والا ہاتھ خرچ کرے گا پر فضول خرچ نہیں کرے گا، کیونکہ انہوں قدر ہے اپنی محنت دی، انہوں قدر ہے اپنی دن رات دے خون پسینے دے خرچ ہوندے۔ اور نبی پاک نے فرمایا بدأ الاسلام غریبا وسیعود غریبا، دین غریباں تو ہی چلیا سی تے واپس غریباں چی چلا جائے گا۔ اللہ اکبر، یہ حدیث کوئی چھوٹی موٹی نہیں، کلیجے ہلا دین والی یہ حدیث ہے۔ ماڑیاں لوگاں تو یہ دین چلیا سی، جنہ دے تن دے کپڑے بھی اتار لے گئے، بیوی بچے بھی کھو لے گئے، اولادہ ذبح کر دیتیاں، انہاں دیاں گردنہ تے چھریاں رکھ دیتیاں، مگر انہاں نے اے دین پہنچاندہ پھر بھی حق ادا کیتے۔ انہیں نبی پاک دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمع۔ ایک گل یاد رکھنا، دین دے مسئلے دے اندر کوئی بندہ بھی یہ دعویٰ نہیں کر سکتا کہ میں پورا عالم ہوں، میں پورا مولوی۔ جڑا بندہ ساری زندگی طالب علم بن کے گزاردا ہے، وہ کوئی عالم دین ہوئے یا طالب علم ہوئے یا طالبات ہوئے یا کوئی سامعین وچ ہوئے، جڑا علم دی طلب رکھن والا بندہ ہے نا، وہ کدے بھی نہ پریشان ہوندا ہے نہ ڈسٹرب ہوندا ہے، اور طالب علم ہی ہمیشہ علم دا پھل پاندا ہے۔ جڑا کہے نا میں، پھر جڑا میں کہے مڑ کسائی دی چھری تھلے میں ہوندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نا دو بندیاں دا ذکر کیتا گیا، ایک عابد دا یعنی کہ عبادت گزار بندے دا، اور ایک صاحب علم دا۔ نبی پاک نے سادی لفظاں دے اندر بات سمجھا دیتی ہے، فضل العالمی علی العابدی کفضلی علی ادناکم۔ عالم دا رتبہ تسبیح پھیرے نالے نالو اینا زیادہ ہے جویں میں محمد دا عام بندیاں تو رتبہ زیادہ ہے۔ کتھے عام انسان تے کتھے نبی دا رتبہ، ایویں عالم دا رتبہ۔ علم دی شان کی ہے، علم دی طاقت، علم دین دا جس انسان دے کل ہوئے، کیونکہ ویکھو نا مسلح تے کھلون والا بھی انسان ہے، پیچھے نیتن والے بھی، ممبر تے کھلون والا بھی انسان ہے، تے سامنے بہ کے سنن والے بھی انسان ہی نے۔ دو اکھاں، دو کان، ایک زبان، دو ہاتھ پیر، اس ممبر تے کھلون والے دے بھی نے، سامنے بہ کے سنن والے دے بھی نے، مگر فرق یہ ہے کہ ممبر پہ کھڑا اس کو اس کے علم نے کر دیا ہے، اس کو ممبر کا وارث اللہ نے اس لیے بنایا ہے کہ او دے کول دین دا علم ہے۔ علم دا تے اے فرق جے عام بندے دا۔ اور نبی پاک نے فرمایا جڑا عالم ہوندا ہے نا، دیندار ہوندا ہے، وحتی الحوت، سوراخاں دے اندر رہن والیاں کیڑیاں، لیصلون علی معلم الناس الخیر، جڑا لوگاں نو دین حنیف دا درس دیندا ہے نا، بلاں چ رہن والیاں کیڑیاں اپنے سوراخاں کھڈاں دے اندر تے سمندر دیاں مچھلیاں پانی دیاں ہنیریاں چ دین دا علم سکھن والیاں دے حق اندر دعاواں کر دیا۔ ہمیشہ علم دا طالب بن کے رہنا چاہیے بندہ۔ میرے عزیز بھائیو، علم اندر کوئی بندہ بھی نبی پاک نے ایک تو گل اور دسا، نبی پاک نے فرمایا تواڈے معاشرے دی خیر برکات تواڈے علماء دین دی وجہ تو، اور تانوں اللہ روزی روٹی دیندا ہے نا، برکات دیندا ہے، نوازدا ہے، ان دی وجہ پیچھے علماء دین نے۔ او کیویں؟ نبی پاک کول نے دو بندیاں دا ذکر آیا، ایک بندہ آیا آگے آندا سونیا میرا بھرا ہے، اسی دو ہی بھرا، صحیح حدیث ہے،
ان دا کم پتہ کی یہ سلسلہ صحیحہ دی روایت ہے، وہ کہندہ سونیا میں سارا دن کاروبار کرنا، محنت مزدوری دیہڑی کرنا، تے میرا دوجا بھرا وہ مسیتے 24 گھنٹے بیٹھا پڑھدا ہی رہندا، قرآن پڑھی گیا، نفل پڑھی گیا، دین سیکھی گیا، علم وہ پڑھدا پہ میں کمانا، انہوں کو بھی میرے نال کو ہاتھ پڑھتی پوائے کو محنت کرائے۔ نبی پاک فرمان لگے اگر تینوں بھی اللہ رزق دے رہے ہیں نا تے وہ دین سکھن والے دی وجہ تو دے رہے ہیں، تیادیاں اولادہ نو دین علیہ پاسے لاؤ، قرآن دا علم سکھاؤ، دین حنیف دا علم سکھاؤ، بہت بڑا یہ مقام ہے۔ تو انو اگر رزق مل رہا ہے تو اڈے اس انہا وجوہات تو مل رہا ہے کہ تسی دین دارہ تے خرچ کر دے، علماء دین تے لگا دے، طلباء تے طالبات تے خرچ کر دے۔ نبی پاک دے صحابی نا حضرت سلیت رضی اللہ عنہ نبی پاک نے ایک باغ تحفے چ دیتا۔ میرے اگے کافی زیادہ واقعات نے توجہ کرنا، میں چاہنا کہ میں تواڈے اگے ساریاں گلاں جو لے کے رکھ دیاں۔ حضرت سلیت رضی اللہ نبی پاک نے تحفے چ ایک باغ دیتا، اور نبی پاک دا صحابی باغ تانوں مل گیا تے جدوں شامی روز آون نا مدینے داخل ہون تے صحابہ ملن فرمان بھی کتھے سے یار میں آدھے مربے سی تے باغ دی کوئی چوکی کردہ پیا سی، بوٹیاں نو سدھا پدرہ کر رہا سی، اوہ اللہ جا بندے تو ادھر سے آج نبی پاک نے نواں مسئلہ دسے ہی، آج نوی علم دی گل ملی ہوئی، آج نواں علم دا سانو پوائنٹ ملے ہی، صبح جاوے شامی آوے کوئی نہ کوئی نوی گل صحابہ 10 دن آج جے سبق ملے ہی، وہ پھر جاوے وہ بیچارہ اک گیا۔ ایک دن نبی پاک کو لا کے آندھا سونیا اے جے باغ نالو میں ایویں چنگا جڑے باغ نے تو اڈے تو ہی میں نو جدا کر چھڑیا ہے، میں نو دین دا علم چاہی دا، میں نو دولت چاہی دی نہیں، اور تو اڈی تے نہیں بھی نہیں آج نکل دی، کوئی زیادہ بارش ہو گئی ہے، تو اڈی تے نہیں بھی بڑی اوکھی ہو گئی۔ توجہ میرے حل کرو، کہندہ سونیا میں نو ایسے باغ نہیں چاہی دا، میں نو تو اڈی صحبت چاہی دی، بلکہ کئی محدثین نے بڑا کچھ اپنا ہر شائی ویچ وٹا دیتی اللہ دے دین دی خاطر۔ تو انہوں میں ایک اور واقعہ سناواں، حضرت آدم علیہ السلام نو اللہ نے بنایا نا، قرآن پاک نے دسیا ہے، جناب آدم نو جدو رب نے پیدا کی تھا، فرشتیاں نو کیا سجدہ کرو، ان فرشتیاں دی عبادت دی بہت سال ہزارہ سال پہلے کر دے آدھے نے، تو پھر اللہ نے کیوں کیا بھی آدم اگے چکو، کیوں بابا جی کول علم سی، فرشتیاں کول ذکر سی، پتہ لگیا کہ مسئلہ پوچھنا ہوئے نا من کے پھر نالے کول نہیں جائی دا، عالم دین کول جائی دا، وہ ذکر علم دے اگے چک گیا ہے۔ ذکر کرنے والوں کا اپنا مقام ہے، علماء دین کا علم والوں کا اپنا مقام ہے۔ اس واسطے کوئی بھی مسئلہ پیش آئے تھے علماء دی صحبت اختیار کرتا کرو، علماء وال جایا کرو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سینہ اقدس تے اللہ دا قرآن اتریا۔ اللہ فرماندے نے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ دے ایک پیغمبر گزرے نے جنہ دا نام جناب حضرت سیدنا یوسف علیہ السلام، اے پیغمبر دے اندر ایک بڑا بہرات عمیق نقطہ میں تیرے اگے عرض کرن لگیا۔ حضرت یوسف پیغمبر دا جیل دے اندر جان دا سبب حسن بنیا سی، تے جیل دے وچوں رہا ہون دا سبب علم بنیا سی۔ کیڑی بری گل ہے، جیل جان دا سبب حسن بنیا تے جیل چوں رہا ہون دا سبب علم بنیا۔ عزیز مصر نو خواب آیا، انہیں سادلے سارے جناب اپنے معبر تبیرہ کرنا لے سارے آدھے اس دور دے مولوی سادلے، انہیں کہا ہاں بھئی ادھر آؤ، بڑی دیر ہو گئی تو آنو میرے کول کھیرہ کھان دیاں حلوہ کھان دیاں، آؤ نہ سارے خواب آئیں دی تبیر کرو، ویلا کھا کھا کے تسی اپرے پہ جے وڈے وڈے ٹھڑ چھڑی پھر دے جے، اب میرے خواب دی تبیر تے کرو۔ تے سارے دودھ پینے مجنو چپ، دودھ پینے مجنو چپ،
اے بادشاہ خواب نہیں تیرا، اے کوئی سفرہ تینوں غلط جا ہے تے تو سانو پریشان کیتی کھڑا ہے 10 دنوں دا۔ ان بادشاہ دا سیکٹری بولیا، وہ کہندا ہے عزیز مصر مینوں ایک گل یاد آئی، جے تو اجازت دے میں اپنی جیل دے اندر ایک بندہ ہے، او عام بندہ نہیں بلکہ او دین دا عالم ہے۔ بولو دین دا، بولو دین دا، دین دا بڑا وڈا عالم ہے، جے تسی کہو تے میں اندے کل تبیر پوچھاواں۔ اے دوڑیا گیا جا کے حضرت یوسف کو تبیر پوچھی، آپ نے تبیر بھی دسی تے تدبیر بھی دسی۔ واپس آ کے عزیز مصر نو کہن لگیا، کہندا جی اے دی تبیر اندہ دماغ ذرا کچھ سکون اندر آیا، اطمینان انہوں آیا۔ کہندا جلدی کرو، ایڈا قیمتی عالم قیمتی بندہ علم والا میری جیل ٹکیا انہوں لے کے آؤ۔ اے آیا آکے کہندا ہے، انہیں نہیں آکھا یوسف ہے، آکے کہندا یوسف ایوہ الصدیق، سچے یوسف ہے، وہ سچے یوسف ادھر آؤ، بادشاہ تو انہوں بلا رہا ہے، تو اڈی رہائی ہو گئی ہے۔ فرمایا ایویں میں نہیں جانا، جڈا تو کالا ہے میں ایڈا کالا، جڑے کیس چ میں نو بند کیتا ہے نا پہلے انہاں قراریاں نو ساتھ دے، میں نو بے گناہ لکھ پھر میں جیلو باہر آنا ہے۔ عزیز مصر نے جناب دور بدلیا، وقت بدل گیا، 10 11 سال 12 سال جیل چ کٹ لے۔ انہیں ساریاں بیبیاں مصر دیاں بلائیاں، انہیں کہا ہاں بھی دسو کی گل ہے، انہیں پتہ ہے کہ بول کے کہندی یہ اے میرے سر دے تاج عزیز مصر، جے سچی پوچھنا ہے میں جھوٹھی یا یوسف آج بھی سچا ہے، یوسف کل بھی سچا ہے۔ جدو یوسف دی بے گناہی دے کاغذات جاری ہوئے نا، رولا پہ گیا، یوسف جیلوں نکلے، ہر کوئی کہندہ پھر دے اے او سچا یوسف ہے، بیچارہ یوسف ہے، بے گناہ 12 سال کٹی آندہ جے۔ اور آج میں ادھر یہ بات کہنا چاہتا ہوں، ہمارے پاکستان کی جیلوں کے اندر بھی کئی ایسے قیدی قید و بند کے اندر پابندی سلاسل میں زندگی گزار رہے ہیں، جن کو جناب 2 3 دہائیاں جیلوں میں گزر گئی ہیں، بے گناہ بیچارے پھنسے نے، کرے کوئی پرے کوئی، جیلاں چ بے گناہ دنیا ٹکی پئیے، کوئی بے گناہ چوری دے کیس اندر، کوئی جناب ڈاکے دے کیس اندر، کوئی ڈکیٹی دی واردات اندر، کوئی قتل دے رولے اندر، کوئی زمینہ دے رولے اندر۔ میرے بھائی انصاف کا ترازو پکڑنا ہوگا۔ جناب یوسف کی طرح آج بھی کئی بے گناہ قیدی جیلوں میں موجود ہیں۔ حضرت یوسف جیلوں نکلے، یہ حکام بالا تک پیغام پہنچائیے، حقائق سے آشنا ہو جائیں تاکہ پتہ چلے مجرم کون ہے، اور مجرم جو جس کے خلاف جرم لگا ہے سچا کون ہے جھوٹا کون ہے۔ اسی طرح جناب یوسف جیلوں نکلے تے ہر کوئی کہندا ہے سچا یوسف۔ عزیز مصر آندا یار معاف کری، اینے سال ایویں تو جیلے وچ پیا رہے ہیں، معاف کری، اچھا مینوں دس تیرے کول کیڑا علم ہے؟ فرمایا مینوں اللہ نے سارا علم دیتا ہے، 100 تھرسا گن سرے تھے۔ میرے بھائی علم کی وجہ سے جیل سے رہا بھی ہوئے، اور علم کی وجہ سے مصر کے بادشاہ بھی ہو گئے۔ یوسف نبی نو مصر دا بادشاہ کنے بنایا؟ علم نے۔ علم دی وجہ تو تبیر کی تھی، انہیں کہا کیڑا کام کرنا ہے؟ فرمایا میں اگر تمہیں وزیر خزانہ بنا دینا تو میں بڑا سونے طریقے نال تیرا نظام چلاواں گا۔ آج تے وزیر خزانہ آج بھی انشاءاللہ پہلے آدھا خزانہ پریوے مڑ ویکھی جائے ساڑی ہیں۔ اللہ ساڑے ملک دے حال تے رحم فرمائے۔ یوسف نبی نے 7 سال قید سالیاں دے بھی لنگاتے، غلہ آجے بھی نہیں مکیا۔ علم بندے نو بادشاہ بنا دے، یہ تو پتہ لگ گیا علم بندے نو بادشاہ بنا دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آیت را دل لگا کے میری ویر بات سن دے جانا، نبی پاک دیا دیوانیاں، علم بہت بڑی دولت ہے۔ اللہ ایک وقت دے بہت امام گزرے نے، جنہ دا نام امام بخاری رحمت اللہ علیہ، اصل دے اندر نام ہے محمد بن اسماعیل البخاری۔ امام بخاری او انسان ہے جن نے جناب والا 11 سال دی عمر دے اندر نبی پاک دی 70,000 حدیث زبانی یاد کر لئیے۔
صحیح البخاری، صحیح مسلم، ترمذی شریف، سنن نسائی، ابن ماجہ اور مسلم شریف، یہ ساری سیاستہ دیا کتاباں دیا حدیثاں جمع کریے نا، کوئی 25,000 دے قریب بندیاں نے۔ امام بخاری نو 70,000 حدیث نبی پاک دی زبانی یاد ہے، تے عمر کنی ہے؟ بولو تو صحیح کہ 11.5 سال دا بال، پاپا ٹیبلٹ لے دے، پاپا موبائل لے دے، پاپا کمپیوٹر لے دے، لیپ ٹاپ لے دے۔ میرے بھائی تربیت دا تے ماحول دا فرق ہوندا ہے۔ آئیے ذرا توجہ کرنا۔ اللہ اللہ میرے ویر، ایک امام اور گزرے نے جنہ دا نام حضرت امام ابو زرع رازی رحمت اللہ علیہ۔ میرے ویر ایک بڑا پیارا محدث، نبی پاک دی حدیث دا علم حاصل کرن واسطے امام ابو زرع رازی نے 30,000 میل پیدل سفر کیتا ہے۔ 30,000 میل پیدل چلے نے۔ کسی نے پوچھے امام صاحب ایس تو زیادہ بھی چلے جے کہ کوئی نہیں؟ بس اگو امام ابو زرع کہندے نے ثم ترکت العدہ، اس تو بعد میں گن نہیں چھڑ دیتا سی۔ 30,000 تے میں گنیا بھی ہے تے لکھیا بھی ہے۔ اے نبی پاک دا پیارا غلام، یہ وقت دا امام جنہ نے جناب والا اللہ دے پیغمبر دی 7 لکھ حدیث زبانی یاد سی۔ 30,000 میل پیدل کیتا ہے، 7 لکھ حدیث زبانی یاد ہے۔ ایتھے ذرا توجہ کرنا پیارے ہاں، سانو تے علم دا ذوق شوق ہی کوئی نہیں۔ جے 4 مسئلے آوی جاون پھر جناب نمازیاں دے پے کیڑے کڑنے آ، پے مولویاں دے کلو سوال کر کے علم چیک کرنے آ، اینو کنہ کوئی علم ہے؟ میرے ویر علم حاصل کریا کر، آدھی دنیا تے آخرت بہتر بنان واسطے نہ کہ تکڑی لان واسطے۔ امام ابو زرع رازی رحمت اللہ علیہ، اللہ اللہ موت دا ویلا انہ تے آگے ہیں۔ انہ دے 3 شگرد انہ دے کول بیٹھے نے۔ امام منظر بن شازان ابن عوارہ ایک کول محدث بیٹھے ہوئے نے۔ انہ دے شگرد کہن لگ گئے، شگرد آپس دے اندر گلہ کر دینے کہ اپنے استاد تے موت دا ویلا قریبے۔ اللہ دے نبی دا فرمانے فوت ہون والے بندے دے کول جڑا بندہ ایک کلمے دی تلقین کرے، یعنی کہ خود کلمہ پڑھے انہوں نہ کوے، اللہ او دی زبان تے خرے کلمہ جاری کر دے وے۔ کیونکہ نبی پاک نے فرمایا ہے جدو بندہ موت دیاں سختیاں دے اندر ہوندا ہے اس ویلے بندے نو نہ کہو کہ کلمہ پڑھے، کیونکہ موت دی تکلیف دسی نہیں جاندی، موت دی تکلیف بیان کرم تو بارے اللہ اللہ، لہٰذا او دے کول کلمہ پڑھو خری او دی زبان تے آ جائے۔ میرے ویر امام ابو زرع دے شگرد کہن لگے، پتہ کی کہندے نے او حدیث کیویں جدے چ نبی پاک نے فرمایا من کان آخر کلامی گی، جڑے بندے دا آخری کلمہ لا الہ الا اللہ داخل الجنہ ہو گیا، اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دے گا۔ اے شگرد گلہ پہ کر دینے تھی اللہ اللہ۔ امام ابن وارہ کہن لگے میں حدیث پڑھنا، حضرت امام ابو زرع تے آخری ویلہ ان شگرد نبی دی حدیث پڑھ دینے سند نال حدثنا غندر قال حدثنا ابو عاصم، اگے جان کے چپ کر گئے کہ میں نو جویں اگے آندی نہیں، حالانکہ آندی ہے مقصد سے ساڑھے استاد دی زبان تے جاندی واری کلمہ چل جائے، نبی قرآن اللہ اللہ کلمے دا ورد آ جائے، جان کے چپ کر گئے۔ دوسرا شگرد بولے آؤ کہندہ حدثنا غندر قال حدثنا ابو عاصم ان صالحین، ایوی جان کے چپ کر گئے کہ میں نو بھی اگے نہیں آدھی۔ ان تیجا شگرد بولے آؤ حدثنا غندر قال حدثنا ابو عاصم ان صالحین عن ابی، ایوی ابی تے آ کے رک گئے۔ مسلمانہ موت دا ویلا گوے تے بندے دے ہوش قائم نہیں رہیں دے۔ ادھر ابو زرع نے اکھیاں کھولیاں، جاندی واری پتہ کی کہیں دینے اے میرے شگردو اگر تو انو نبی دی حدیث بھول گئی ہے اجلی سونی میں نو اٹھا کے بٹھاؤ نا، میں تنو جاندہ جاندہ نبی دی حدیث سنائی دے ماں، میں جاندہ جاندہ حدیث پوری کاری دے ماں۔ شگرد
مسکرائے تے راضی ہو گئے. حضرت امام ابو زرع راضی رحمت اللہ علیہ نو سہارا دیتا. امام صاحب اٹھ کے بہ گئے تے جدو اٹھ کے بیٹھے نا حضرت امام ابو زرع نے حدیث پڑھی. خود ہی سند پڑھ دینے. حدثنا ابو عاصم قال حدثنا منذر قال حدثنا منذر عن صالح عن ابی عن کثیر ابن مرۃ الحضرمی عن معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ. لا الہ الا اللہ دا لفظ کیا ہے اجے دخل الجنہ. اے زبان چو نکلیا نہیں, ادھرو جان بھی نکل گئی, حدیث بھی پوری ہو گئی. 7 لاکھ حدیث دا حافظ جنت دا مہمان بن گیا. علم دی تلاش چریا کر. ہائے میں نے ایک گالی یاد آگی. امام ابن سیرین رحمہ اللہ نے پتہ کی فرمایا, فرمایا جدو عالم فوت ہوندا ہے نا اسلام چ ایک دراڑ پہ جاندی ہے جڑی قیامت تک کوئی چیز پر نہیں کر سکتا. علماء تک کوئی نہیں رہ گئے. اور کتھے میں نے یاد آئے مسلک دیوبند کے ایک بہت بڑے جید خطیب ہوا کرتے تھے حضرت علامہ ضیاء القاسمی شہید رحمت اللہ علیہ. وہ ایک بات کرتے تھے, کہتے تھے لوگوں خطیب کی عزت کیا کرو جو خطیب تمہیں خطبہ دیتا ہے. کیوں؟ کیونکہ عالم 8 سالوں میں بن جاتا ہے, مفتی 10 سال میں بن جاتا ہے, محدث 20 سال میں بن جاتا ہے, 30 سال میں بن جاتا ہے, مگر خطیب صدیوں بعد پیدا ہوتا ہے. خطیب علامہ شہید نو لب لیا جی 36 سالہ کو علامہ دا جوڑ لب ہے تو پھر من لو نا کہ خطیب صدیوں بعد ہی پیدا ہوتے ہیں. آج حبیب الرحمن یزدانی شہید جیسے تو ہوں گے پر ویسا کوئی نہ ہوگا. شیخ القرآن رنگے تا بڑے بولن گے طرزاں سے لا لوانگے پر شیخ القرآن مائی کئی جم گئی ہے. عبداللہ شیخ پوری مائی کوئی جم گئی ہے. حق نواز مائی کوئی جنم دے گئی ہے. پتہ چلیا کہ خطیب واقعی صدیاں بعد پیدا ہوں دے. مولانا محمد حسین شیخ پوری صاحب نے ایک علاقے جو تقریر کرن گیا جلسے تھے جدیب عموماً کو خطیب آئے بڑی شخصیت اسی بھی جانے ہیں. لوگ استقبال واسطے اگوں آندے نے پھول پتیاں لے کے گڈی چو نکلے. لوگاں نے ملاقات کی تھی جب بھی پائی پیار کیتا دعاواں لیاں تے انتظامیہ جلسہ آئی بابا جی دا نا تو پھڑ کے تے لے گئے آؤ جی روٹی اللہ چلیے. وہ جدو لے کے چلنا آؤ جی کھانا پہلے کھانا پھر مسیطے آنا ہے. تے پیچھوں نے ایک بابا بولے انہیں کہا مولوی ککڑ پاڑن چلے آجے, مولوی ککڑ پاڑن چلے آجے, ککڑ مچھن. شیخ القرآن مڑ دنا انہوں سن لیا. انہوں نے بابا جی آؤ آجا پر رل کے ککڑ پاڑ, رل کے ککڑ کھانا. لے گئے نال روٹی کھا دی کھایا واپس مسجد آگئے. بیان دا ٹائم ہویا نا انہیں دعوت دیتی بھی شیخ القرآن صاحب تشریف لیان خطاب فرمان رحمت اللہ علیہ. شیخ صاحب کہندے نے نا آج ادھا ککڑ میں کھادا تے ادھا اس بابے نے کھادا. پہلے تقریرے کرے گا مڑ میں کرانگا. بابے دے پیراں جو نکل زمین نہ گئی. کیڑے کڑے نہیں سوکھے نے نا مولویاں دے. آج چاس نہیں آئی. قرآن حدیث دی بھی چاس نہیں پلا آندی کوئی گالے کر اکھے جی نہیں جی نہیں میرے تو کم پارا میں نہیں تقریر کر سکتا. شیخ القرآن کہتے ہیں بابا پھر ککڑ مچھنے سوکھے نہیں ہیں. ایک ککڑ بھی رب انہاں نہیں کھواندہ جنہ کو لیلم ہوئے. کو سبحان اللہ. ایک ککڑ بھی رب انہاں نے کھواندہ جنہ کول بولو تسی جنہ کول علم دی دولت ہے. ایک ککڑ بھی اللہ انہوں نے نصیب کردہ ہے. اس واسطے ہمیں گلہ نہ کیتا کرو سانو نہیں کر رہی فلاں علی من فلانج فلانج. علماء کی قدر کرے تو خوش ہویا کر کے تیرا خرچ علماء تے ہوں دے. یہ تیری جوانی تیری دولت جے کنجرہ پانڈ مراسیاں اللہ ضائع ہوئے ٹھیٹھنا چھ ضائع ہوئے پھر بھی تو برداشت کرنی ہے نا. جدو اللہ والیاں تے خرچ ہوئے تو پھر رب دا شکر کیتا کر. اور ساگلی کا التانو دسا اللہ دی قسمیں ممبر تے کھڑا باوضو کھڑا قرآن پڑھ رہے ہیں تے نبی دا فرمان پڑھ رہے ہیں. تو علماء دین تے خرچ کرنا سکھ علم والیاں تے خرچ کر. تیری رب دے ہاں کمیٹی پہندی بھی تو لکھ لائیں گا نا اللہ میرا ایمان ہے تنو کروڑ دے گا. تھوڑے کریے تے صحیح اسی ہمت کریے. اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے دیوانی حضرت دل لگا کے بات سن دی جانا علم والیاں دی قدر کر علم والیاں نل پیار کر اہل علم دی مجلس اندر بیٹھا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم انج مدینیوں باہر نکلے نے ایک بندہ نبی پاک انج گھوڑے تے سوار آ رہے ہیں تے نبی پاک ویکھ کے کہندے نے جڑا بندہ آندا لگدا اینو اپنے نال کم میں یہ ساڑی وجوال آ رہے ہیں الغرض نبی پاک روک گئے یہ بندہ کوڑے تو اتریا آکے نبی پاک نو کہن لگیا کہندہ ہے میں محمد نو ملنا چاہنا ہاں میں محمد نو ملنا چاہنا ہاں کھلوتا بھی نبی پاک دے یگے اچھی بولو نا صلی اللہ علیہ وسلم درود پڑھیا کرو اے قدرت دے شاہکار محمد دکھیاں دے غم خار محمد آمینہ دے دلدار محمد صلی اللہ علیہ وسلم اجڑی پیسی اکل خدائی سونا آیا رونق آئی ہر سو رب دی رحمت چھائی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نو کہندہ ہے میں محمد صلی اللہ علیہ وسلم نو ملنا چاہنا نبی پاک کہندہ دینے اصحبتا میں ہی تیری اگے کھڑا کی کہنا چاہنا ہے کہندہ علمنی مل ایمان میں نو ایمان دے بارے تے دسو میں نو ایمان دا درس تے دیو نبی پاک نے کلمہ پڑھایا تے بندہ مسلمان ہویا تے چل پیا اللہ دے پیغمبر نو پتہ کی کہندہ ہے کملی والیا میں تا اپنے اتیتو من اہلی و ولدی و عشیرتی میں آدھے بیوی بچے آدھا کنبہ قبیلہ مائی باپ آدھی برادری چھڑ کے آیا ہاں نبی پاک کہندے نے کیوں آیا ہے کہندہ علم میں دین دا علم سکھن واسطے آیا ہوا الغرض نبی پاک نے دین دے موٹے موٹے مسئلے مسائل سمجھائے ایتھے کھلوتے ہیں سمجھا دیتا ہے ایتھے کھلوتے ہیں دین سکھا دیتا اے پیاریا اے منبر تے کھلو کے دین سنانا سکھائے تے قرآن سینے نال لا کے محدث حسین دلوی رحمت اللہ لے دی طرح دلی دے چوک اندر اگ دے اندر چھال مارنا بڑا ہی اوکھائے دین منبر تے سنانا بڑا سوکھائے میرے ویر بمبا دیاں تماکیاں دنال جسم چھلنی کرانا ہور گلے دین منبر تے جناب جلسیاں چے سنانا بڑا سوکھائے لیکن دروازے تے جا کے دین دا علم دینا بڑی اوکھی گلے لیکن پیاریا ان وقت دا تقاضائے اللہ نے مسجد جناب بنائے علم دی درس گائے آئی ذرا توجہ فرمانا نبی پاک نے اے بندے نو دین دا علم سکھا دیتا ہے انجیے نے جناب موٹے موٹے مسئلے سمجھے نے آدھی سواری تے سوار ہویا اینے تھوڑا جیا اگاں گیا ہے ان دے کوڑے نے ٹھڈا کھاتا یہ بھی گر گیا تے بندہ بھی اتو گر گیا نبی پاک دے صحابہ صدیق عمر دوڑتے گئے رضی اللہ گوان جدو گئے اے بندے نو اٹھا کے بٹھایا حضرت ابو بکر کہنے نے سونے بندہ بندہ نہیں پیا اینو لگ دا کوئی گیری چوٹ آ گئی ہے نبی پاک آپ ہے اللہ دے پیغمبر تھلے بہ گئے آپ فرمان دینے اے میرے یاروں اے بندہ گرن دی وجہ تو یہ دی گردن دی اڈھی ٹوٹ گئی ہے تے بندہ شہید ہو گیا ہے اے فوت ہو گیا ہے جنو اسی آدھے لفظاں دے اندر کہنے من کا پج گیا ہے اللہ اللہ گردن دی ہڈی ٹوٹ گئی ہے الغرض اللہ دے پیغمبر انہوں اپنی گود دے اندر اندہ سر مبارک رکھیا آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابیوں اللہ دے نبی حلقہ جیا مسکرائے بھی صحابہ کہندے نے سونیا تسی مسکرائے کیوں فرمایا میں مسکراواں کیوں نہ انہیں جنت دے دو فرشتے آئے نے انہ دے ہاتھ دے اندر
जन्नत दा फरूट है, जन्नत चू फल लेके आए ने ते नूरी एनू राई तू मलकैनी यदुसानी, एनू फरिश्तियां दे हत्थां दे नाल फल खिलांदे पए ने, आप खिलांदे पए ने। आका जी ए बंदा भुखा ही आया सी, फरमाया ए अज दा नहीं कई दिनां दा भुखा है, इल्मे दीन सीखन वास्ते, ए नूरी इलम सीखन वास्ते, कुरान हदीस दा इलम सीखन वास्ते ए बंदा भुखा पाना ही बेचारा आया, सिख के जा रहा है। ऐ मेरे यारो इहदे कफन दफन दा इंतजाम करो, इहदे कफन दफन दियां तैयारियां कीतियां गईयां। जदों इहनू कबर अंदर उतारिया गया, अल्लाह दे नबी फरमान लगे ने, आका कहंदे ने आमिला कलीलन नुजरा कसीरा। ऐ मेरे यारो ए बंदा इन्ने अमल ते निक्का जिहा कीता है, पर वड्डी सारी जन्नत दा मालक बन गया। वजह की बनी है, वजह की बनी बोलो तो सही, इलम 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 दी खातर शहीद होया है। इत्थे कलमा पढ़िया वो अजे कोई 4 किलियां ते जाके जान दे दी। इलम सीखिए, ये ना कहो कि मैं बड़ा आलिम हाँ ते मैं बड़ा जनाब, कईयां बड़ा इलम ते नाज ते मान भी तो हुंदा है ना। अल्लाह अल्लाह मेरे वीर नाज नहीं करना, जो नाज किया फिर तो तबाही फिर गई ना, बेड़ियां च वट्टे पै गए। शैतान ने बड़ी इबादत की है, जिन रुतबा फरिश्तियां तू भी बराबर मिल गया। फरिश्तियां नू सबक देंदा सी ते जदों उन्हें कहा ए मिट्टी चू बनया, मैं अग चू बनया, मैं इनू सजदा करा, अल्लाह ने कहा चल निकल जन्नत चू। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आयदरा दिल लगाना मेरे वीर, उलमाए दीन दिया बड़िया कुर्बानियां बड़िया मेहनतां ते नाले कोई बंदा इलम विच पूरा नहीं, कोई कहे ना मैं बड़ा कोई सवाल, कई बंदियां नूं भी आदत हुंदी है एवें सवाल कीती जाना, मौलवी नूं फसाइए तां सही। और जिवें कि मौलवी नूं पुछया सुनाओ जी उत्ते कबूतरां दा जोड़ा उड़दा पिया, उन्हें कबूतर किहड़ा ते कबूतरी किहड़ी, उन्हें कहा जिहड़ा उड़दी पई ओ कबूतरी, जिहड़ा उड़दा पिया ओ कबूतर है। उन्हें कहा मैं भी तुहाडे जनाजे पढ़ा ते ही निकलांगा। इवें टेस्ट लिया करो, कई बंदियां नूं बड़ी बुरी आदत है, बड़ी बुरी आदत है। मसले का पता हुंदा, चस्के लैण वास्ते खलो जांदे राह मल के, पिछों बंदियां च मौलवी तो मसला पूछे जरा इहदी मिट्टी भी पलीत होई। नबी हजरत उमर रज़ी अल्लाह अन्हु खलीफा बन गया, नबी पाक तो बाद हजरत उमर दा दौर, अबू बकर दा, अबू बकर तो बाद हजरत उमर दा दौर आ गया। तो निक्का जिहा मसला हजरत उमर नूं पता ही कोई नहीं सी। हजरत उमर अपने बैतुल माल अंदर दस्तक हुई, दूजी बारी हुई, तीसरी बारी हुई, ते बंदा वापस मुड़ गया। हजरत उमर लिख पढ़ कर रहा सी, एकदम ना तवज्जो दी जिवें कोई मैनूं किसी सद मारिया, ख्याल च आया ना, ते जल्दी नाल डैरी ठप्पी ते बाहर आए, आके वेंदे ने ओ बंदा को किला बंद कर गया। भाई गल सुन, तू मैनूं आवाज मारी जी किवें आया से, कहन लग्या जी यार तू आया तो झट खलो जाता, मैं अंदर जरा बिजी सी। अगू पता क्यों साहबी कहंदा जी नबी पाक दी हदीस है 3 बार तू ज्यादा दरवाजे ते दस्तक नहीं देनी। इतने बंदे वही मुंह चुके होंगे ने, ऐ जी मेरा मुड़ बिरा दा घर है, और प्यो धी दे घरी जावे बगैर इजाजत दे जान दी इजाजत नहीं है। एवं ही इत्थे जनाब साड़ियां कई मावां भैनों का भी ये हाल, कपड़ा लैन जान गया ना, पूरी दुकान दे थान थले लवा के वो जनाब पहले जनाब पर्दा इत्थे हुंदा, हौली हौली इत्थे आंदा, हौली हौली फिर वो लै ही जांदा, कोई गल नहीं भरा जू होया, ये कित्थों भरा बन गया। हजरत उमर रज़ी अल्लाह ने कहा बई 3 दफा तू ज्यादा ही कहंदा भी दस्तक नहीं देनी, मैं तां मुड़ पिया वां। हजरत उमर कहंदे ने वाह बई वाह, ए मसला तू कित्थों सुन लिया भी 3 बार तू ज्यादा दस्तक नहीं देनी, ते तू कित्थों कढ़ ली गल। फरमाया जी नबी पाक दा फरमान है, बच्चे बच्चे नूं मसले दा पता है। फरमाया मैनूं इहदी दलील दे, नहीं तो मैं तेनों कोड़े मारांगा उमर, तू नबी ते बुख्तान बनिया। ये बंदा डर गया, उमर दी हुकूमत होवे ते डरना ना बनदा, ते मस्जिद दे अंदर डरदा फिरे ते रोंदा फिरे लुकदा फिरे। साहबा कहन लगे यार खैर तू डरिया बड़ा है। कहन लगा हजरत उमर दे दरवाजे ते गया, मसला बन गया। उन्होंने कहा भी 3 बार तू ज्यादा दस्तक नहीं देनी चाहिए। वो कहते मैनू दलील दे हवाला दे, मैनू ते पता ही नहीं।
تے ایک بڑھڑا صحابی اٹھیا انہیں ایک نکے جا بچے نو تیار کیتا بیٹا جدو امیر المومنین مسجد نبوی اندران تے سوال کرم تو اٹھ کے تو جواب دینا تو دینا اللہ اللہ حضرت عمر آئے تے بچہ اٹھ کے آپ ہی کہن لگیا کہندہ امیر المومنین واقعتاً نبی پاک دی حدیث بچے بچے نو آن دیئے 3 دفعہ تو زیادہ دستک نہیں دینی ادھرو دوسرا وہ بڑھڑا صحابی اٹھ پیا کہن لگیا اے عمر ہے تو آدھے روب تے ڈر دی وجہ تو ساڑھے تے پریشر پانا چاہنا ہے ایک مسئلے دا تو آنو نہیں پتا تے پھر دے اندر ساڑھی غلطی کیے ساڑھا قصور کیے پھر حکمران بھی کیے دے حضرت عمر نے نظریں جھکا لیاں کہ اب کرنا میں نو آج تک نبی پاک دی حدیث دا پتہ ہی نہیں لگیا اس مسئلے دا میں نو تا آج پتہ پیا لگ جائے حضرت عمر نے جناب والا تاریخی جملہ فرمایا اے لوگو گل سن لو کوئی بندہ بھی علم دے معاملے وچ پورا نہیں کوئی بھی پورا نہیں ہر بندہ ہی کتو نہ کتو کمی دا شکار ہے الغرض آگے چلیے بات اور کرا حضرت عمر رضی اللہ عنہ تو بعد مسلمانہ محدثین دا دور آ گیا نانا ایک گل اور رہ گئی حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ کہندے نے نبی پاک دے نال نال میں سب تو زیادہ ریا کردہ سی اللہ دے پیغمبر دی ہر گل لکھنی حضرت ابو ہریرہ کہندے نے کہ میرے تو بھی زیادہ حضرت جعفر نبی پاک دے نال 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 ایک دن میں حضرت جعفر بن ابی طالب نو کیا اے جعفر ویر اللہ دے قرآن دی ای آیت دا مطلب کی یہ کیڑی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ غُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا حضرت جعفر بن ابی طالب رضی اللہ عنہ میرا ہاتھ پکڑیا تے گھری لے گئے آکے کہندے نے اے ابو ہریرہ روٹی کھا اے دا مطلب آئی ہے کہ میں تینو کھانا کھلا رہے ہیں مسلمانہ حضرت ابو ہریرہ کہندے نے صحابہ کرام آدھا کاروبار چھڑ دیندے سی دین دا علم سکھن دی وجہ تو آیت راگے چلیے محدثین دا دور آ جاندہ ہے مسلمانوں حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ ایڈے وڈے محدث گزرے نے اللہ اللہ عبداللہ بن مبارک او جلیل القدر محدث سے اپنے استاد کو علم سکھن واسطے گئے نے علم سکھ کے تے واپس آ گئے 7 دنہ دا پیڑا واپس کیتا ہے ایک جگہ تے سٹے کیتا اپنا سامان ویکھیا سامان دی اندر ہے ایک قلم استاداں دا آگے آئے واپس قلم لے کے پھر 7 دنہ دا پیڑا کر کے استاد کل پہنچے کہن لگے استاد جی اے پلیکھے نال تو اڈا قلم میرے تھیلے دے اندر رہ گیا آنیوں لوگ جنہ علم دین سکھے آئے مسلمانہ حضرت امام ابو ایوب سختیانی رحمت اللہ علیہ علم دین بھی سکھے آ کہ بیت اللہ دا 40 حج بھی کیتا ہے حضرت امام یحییٰ بن یونس رحمت اللہ علیہ نے 45 بار بیت اللہ دا حج کیتا علم دین بھی سکھے مسلمانہ حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ نے 1 کروڑ دینار اللہ دے دین دا علم سکھن تے خرچ کیتا حتیٰ کہ لوگ کہندے نے یحییٰ بن معین نے اپنا گھر بھی ویچ دیتا مگر دین دا علم سکھے آئے اسی ویکھے کئی دن یحییٰ بن معین پیدل ٹر دے پیرانچ جتی نہیں سی ہوندی حتیٰ کہ جتی نو بھی خریدن دے پیسے امام یحییٰ بن معین دے کول نہ ہونے وجہ کی ہے علم دین سکھن واسطے میرے ویر انہاں لوگاں نے قربانیاں دیتیاں نے میں تو تے کچھ کیتا ہی کوئی نہیں آپا تے کچھ کیتا ہی کوئی نہیں اسی سن بھی نہیں سکدے انہاں بھی ساڈے تے بزن پہ جاندا ہے ادھر ویکھنا مسلمانہ اللہ علیہ بڑے جلیل القدر اور محدث گزرے نے انہاں نے جناب سن 107 ہجری دے اندر اے پیدا ہوئے نے 108 ہجری دے اندر اے جناب والا فوت ہو گئے نے حضرت امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ تے 11 سال دی عمر
بیت اللہ دا حج انہاں نے کیتا ہے تے میدان عرفات اندر کھلو کے کہندے اللہ مینوں تو اج بلایا ہی مینوں ساری زندگی دوبارہ ہر سال کعبے دا حج نصیب کردا رہی مسلمان اہل علم نے جتھے دین سکھیا ہے اوتھے عبادت گزار بھی رہے نے حضرت امام سفیان بن عیینہ اللہ 11 سال دی عمر اندر پہلا حج کیتا تے جدو 198 ہجری دے اندر 91 سال دی عمر ہوئی ہے مسلمانہ بیت اللہ دے جناب والا 80 حج کیتے نے پہلی نکیاں ہوندیا دعا کیتی ہر سال بیت اللہ دا حج کرن جاندے رہے نال دین بھی سکھ دے رہے مسلمانہ دین دا شوق پیدا کر آدھی اندر دین دا ذوق پیدا کر لے انہاں لوگاں دیاں بڑیاں قربانیاں دین واسطے ایتھے بس نہیں حضرت امام مالک رحمت اللہ علیہ انہاں دے دور دے اندر طلاق دا مسئلہ کھڑا ہو گیا کہ مسئلہ کی کھڑا ہویا کہ زبردستی عورت کو لو اگر چاہے تے کوئی طلاق دلوا سکتا ہے حالانکہ مسئلہ غلط ہے امام مالک رحمت اللہ علیہ نو کہنے لگے دیو فتوہ کہ زبردستی طلاق جائز ہے حالانکہ میاں بیوی دا وسم دا موڑ ہے انہاں دا زندگی گزارن دا شوق ہے مگر جناب کوئی زبردستی طلاق دلائیں امام مالک رحمت اللہ علیہ کہندے نے طلاق المکرہ جائزن اے طلاق بالکل نہیں زبردستی دی طلاق ہے بالکل استعمال جناب نہیں منی جانی وقت دے بادشاہ نے عباسی جناب بادشاہاں دی حکومت انہاں نے حضرت امام مالک رحمت اللہ علیہ نو گدے تے بٹھا دیتا ہے آئی دین دیا قربانیاں آئی علماء دین دیا محنتاں گدے تے بٹھا کے چہرہ کالا کر کے گدے تے بٹھا کے شہر دے چکر لوائے امام مالک اپنی جناب قمیض دے گھیرے دے نال اپنے چہرے تو سیاہی صاف کر دے نال کہندے نے من عرفنی فقط عرفنی جڑا مینوں جاندا ہے وہ تا جاندہ ہی جاندہ ہے جڑا میں نو نہیں جاندہ وہ پہچان لوے میں امام مالک اج نبی دی حدیث دی خاطر اپنا چہرہ سیاہ کروا کے گدے تے بیٹھا ہویا ماں میں آدھا فقر محسوس کردہ پیا ماں لیکن میں نبی دی حدیث دی خلاف غداری بالکل نہیں کر سکتا جانتے دے سکنا ماں لیکن آدھے موقف تو نہیں ہٹ سکتا الغرض میں امام مالک کوئی عام نہیں جے میں اللہ دے پیغمبر دے صحابی حضرت انس بن مالک دا بیٹا وا انس بن مالک دا میں بیٹا ویکھ لو میں چہرہ اور امام محمد بن حنبل تے 3 بادشاہاں نے کوڑے وسائے اس گل تو بھی کیا قرآن مخلوق ہے حالانکہ قرآن معجزہ ہے 3 بادشاہاں کوڑے وسائے مشرق وسطی دے وچوں اندلس دے وچوں جناب عباسی خلافہ دے وچوں ایک بادشاہ آیا احمد بن حنبل دے کول اور آ کے کہن لگیا احمد بن حنبل کی تھے انہاں کہ فلانے دے گھر اندر وقت دے بادشاہ نے قید کیتا جیلے بندے احمد بن حنبل دے کول گئے جی میں نو دین دا علم سکھاؤ امام احمد بن حنبل پتہ کی کہندے نے تسی چلے جاؤ حالات سازگار نہیں نے مطلب کوئی تواڈے تے بھی سختی ہو جائے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے کہن لگیا میں بادشاہ ضرور ہاں مگر میں علم سکھ کی جاواں گا میں پرانے کپڑے پا کے فقیراں دا اولیاء بنا کے انج کولا پکڑ کے نا منگن واسطے آیا کراں گا تے تواڈنوں میں اج دسی جانا تسی مینوں خیرات دے بدلے نبی پاک دیاں روز دیاں 2 حدیثاں سنانیاں نے تے ساڈیاں کی محنتاں نے صرف سانو کام ہی کوئی کیڑے کڈنا کڈی جاؤ رج رج کے ساڈیاں مسیتاں ویلیاں کیوں اج نے ساڈیاں مسجداں وچ نمازی کیوں نہیں ودے ساڈیاں مسجداں وچ رونقاں کیوں نہیں کوئی 2 صفاں نمازیاں دی کوئی نمازی نے ایک محلے دے اندر جناب ایک تو دوسرے گھر نے وکھری مسجد بنائی کہ ادھر نماز نہیں ہوندی محلے دی مسجد چھوڑ کے بندے تیجے محلے دی مسجد چ نماز پڑھن جاندے نے کتنیاں بریک بریک ساڈے چ غلطیاں نے کدی توجہ دیتی ہے میرے بھائی قدر کرو اپنی زندگی دی قدر کرو وقت دی قدر کرو علم دین سکھو ایک آخری حدیث سنو ایک وقت دے بہت بڑے امام گزرے بہت بڑے امام گزرے انہاں دا نام نا حضرت امام خطیب بغدادی رحمت اللہ علیہ جدو امام
احمد بن یحییٰ ان خواب اندر کسی نو ملے جدو فوت ہوئے نا ایک بندے نو خواب اندر ملے بڑھے ہو کے فوت ہوئے وہ کہنے لگے بھی سنا اللہ نے تیرے نال سلوک کیویں دا کیتا ہے انہوں نے کہا جدو میں فوت ہویا نا اللہ دی عدالت اندر گیا اللہ نے میں نو پتہ کیا کیا اوے آئے بڑھیا گناہ گارا آگے بد دملہ بڑھیا آگے تے اگو جناب خواب بیان ہو رہے ہیں خواب اندر وہ کہہ رہے ہیں احمد بن یحییٰ کہندے نے کہ میں اللہ نو کہا اللہ تیرے نبی دی حدیث تا ہے بھی جڑا بڑھا دین سنا دا فوت ہو جائے تے تسی انہوں جنت دا داخلہ دیو گے میں تو ساری زندگی بڑھا ہی نبی دی حدیث سنا دیا ہو گیا اور تو حدیث کی تے سنو تو اڑے نبی دی زبان چوں وہ حدیث کی میں حدثنی عبد الرزاق ان معمر ان الزہری ان انس ان النبی جکان جبرائیل عن کا وہ حدیث کی ہے ما شاب لی عبد فی الاسلام استحییت منہ ان اوزبہ بالنار کہ جڑا بڑھا دین سناندہ بڑھا ہو جائے اللہ انہوں جنت دا داخلہ دین دینے اتواڈے نبی دی حدیث تے اگو اللہ پاک پتا کہ فرمان دینے اگو اللہ نے پھر میں جواب دیتا صادق معمر سبحان اللہ نا صادق معمر نے سچ کیا ہے صادق زہری نے بھی سچ کیا ہے صادق عبد الرزاق نے بھی سچ کیا ہے اللہ اللہ صادق انس حضرت انس نے بھی سچ کیا ہے صادق جبرائیل نے بھی سچ کیا ہے وصدق نبی نے بھی سچ کیا وصدقت وانا تے میں رب نے سچ کیا ہے جاؤے بڑھیا تو میری حدیث دی نوکری کیتی ہے میں تینو جنت دا داخلہ عطا کر رہا ہوں اللہ کو دعا ہے اللہ میں تو انو دین دا علم سکھن دی توفیق عطا فرمائے اللہ علماء دین دی قدر کرم دی توفیق عطا فرمائے میرے بھائیو طالب علم بن کے زندگی گزارو تے طالب علم دی حیثیت ہی رکھیا کرو تے پھر کچھ خیرات پہ جان دیجئے علم دی جدو بندہ کہے نا اور میں پورا مولوی تے عالم بن گیا مڑ جناب اگلے بیر ویڈیو لے جاندے پھر یہ میرا نظام نہیں چل دا اللہ میں تو قرآن و سنت دی فہم نصیب فرمائے